نبی پاک علیہ السلام نو اللہ نے آکھیا سونےو جنہ ظلم کیتا ہے تسی بدلہ لو نہ کرو بدر دا میدان سج گیا ہے میرے پیغمبر 313 صحابہ نو لے کے بدر دے میدان اندر تے بدر دے اندر مکے والے آندے وڈے وڈے چودھری آ گئے نے انہاں نو بڑا گھمنڈ سی بڑا تکبر سی بڑا ناز سی اپنے ہتھیاراں تے اپنیاں فوجاں تے یاد رکھو اللہ اکبر جڑے اپنیاں فوجاں تے ہتھیاراں تے ناز کردے نے اللہ اکبر اللہ تعالی ابرہے دیاں فوجاں نو کنکراں دے نال مرا دیندا ہے بابیلاں کولو میرے رب دیاں طاقتاں اللہ اکبر بڑیاں وسیع نے میرا رب علی کل شیء قدیر ہے بس اللہ تعالی اپنے بندیاں نو آزماندے دے بعد دفعہ تاخیر کر کے اپنے بندیاں دا ایمان چیک کردے نے اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ تعالیٰ فرماتے نے اسی امتحان لینے کیڑی گل تو فرمایا بعد دفعہ سی دشمن دے ڈر تو آزمانے دشمن دے ڈر تو آزمانے بعد دفعہ پھلاں دی کمی دے کے آزمانے تجارت اندر گھاٹے دے کے آزمانے تے بعد دفعہ پیارے لے کے آزما لینے تے جڑے صبر کر جاندے نے او بشارتاں پا جاندے نے اللہ اکبر نبی پاک علیہ السلام 313 دا لشکر لے کے او دی 1000 دا لشکر جنگ دا آغاز ہون لگا کافراں دے جرنیل اللہ اکبر عتبہ شیبہ تے ولید میدان دے اندر اترے نبی پاک علیہ السلام دے 3 انصاری صحابی 3 انصاری سپاہی نبی پاک علیہ السلام دے میدان دے اندر اتر آئے عتبہ شیبہ ویکھ کے کہن لگے تسی کون ہو انہاں کہا سی نبی پاک علیہ السلام دے محافظاں اسی انصاری صحابیاں انہاں کہا ساڈا تہاڈے نال مقابلہ کوئی نہیں ساڈے مقابلے اندر قریشیاں نو گلاؤ ساڈے مقابلے دے اندر اللہ اکبر جناب مدے مقابل بندے مکے دے جڑے نواب ادھر آئے نے انہاں نو کلاؤ میرے پیغمبر نو دسیا گیا اللہ دے نبی فرماندے نے ہے چچا امیر حمزہ رضی اللہ تعالی ذرا کھڑے ہو وہ نا جاؤ میدان اندر سونےو میں تے پہلے ہی تیار بیٹھا سی حضرت امیر حمزہ اترے میدان اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالی شیر خدا اترے میدان اندر تے حضرت عبیدہ رضی اللہ تعالی اترے حضرت عبیدہ بھی حضرت نبی پاک علیہ السلام دے چچا زاد بھائی نے حضرات محترم اے میدان دے اندر اتر آئے تے جنہوں انہوں نے آوے کیا انہوں نے کہا ہون ساڑے مقابلے دے بندے آئے نے اللہ اکبر ایک شیر دا جناب عتبہ دے نال مقابلہ ہویا ایک شیر دا اللہ اکبر ولید دے نال مقابلہ ہویا حضرات محترم جنگ ہوئی لڑائی شروع ہو گئی حضرت امیر حمزہ نے اکو وار ٹھہر کر دیتا کافر حضرت علی المرتضی رضی اللہ تعالی نے بھی اکو وار ٹھہر کر دیتا کافر نو تے حضرت اللہ اکبر عبیدہ رضی اللہ تعالی لڑدے لڑدے خود بھی زخمی ہوئے تے کافر نو بھی جناب مار چھڑیا یہ دونوں صحابہ پلٹے اس کافر نو مار دیتا گیا اللہ اکبر نعرے وج کے بدر اندر تے حضرت امیر حمزہ پھر بدر چینج لڑے محرخین لکھ دینے جویں تہزام دی چلتی ہے درختاں دے پتے جناب کھلر جاندے نے انج اللہ اکبر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی میدان بدر دے اندر شجاعت دے جوہر وکھائے نے لڑدے پینے انہاں کافراں دیاں لاشاں انہاں کافراں دیاں ڈیڈ باڈیاں درختاں دے پتیاں طرح بکھردیاں پیاں نے جدھر نو جاندے نے صفایا کر دے جاندے نے اللہ اکبر جنگ ہار گئے مشرکین مکہ رسوائی دا سامنا کرنا پیا جدوں واپس مڑ کے گئے عورتاں نے تانے مارے گلاں کیتیاں جیڑا پوچھدا اے فلاں چودھری بھی ماریا گیا کنے ماریا امیر حمزہ نے ماریا ساڈا فلاں چودھری ماریا گیا کنے ماریا امیر حمزہ نے ماریا فلاں بھی ماریا گیا کنے ماریا امیر حمزہ نے ماریا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی شجاعت دے چرچے ہو گئے ہر پاسے مکے والے حیران پریشان ہو گئے بان کی گیا ہے چند لوگاں نے ہزاراں نو شکست دے دیتی 70 بندے ساڈے قیدی بنا لے گئے نے اللہ اکبر اے رسوائی انہاں نو ایسی ملی عرب دے اندر ایسے ذلیل ہوئے کہ منہ وکھان دے قابل نہ رہ کسے نو اللہ اکبر پھر تیار ہوئے پھر انہاں تیاریاں شروع کر دیتیاں ہن بدلہ لینا ہے بدلہ نہ لیا اسی کسے نو منہ وکھان جوگے نہیں رہاں گے ساڈے وڈے مار
دیتے گئے نے بدر دے اندر انہاں تیاریاں کر لیاں احد دی جنگ دیاں تیاریاں اللہ اکبر تے حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں سی ہوئے انہاں دا چچا بھی میدان بدر وچ ماریا گیا انہاں نو اپنے چچے نال بڑا پیار سی انہاں نے اپنے غلام حضرت واشی بن حرب رضی اللہ تعالی عنہ آپ بھی اجے مسلمان نہیں سی ہوئے انہاں نے اللہ اکبر اپنے غلام نو بلایا تے او غلام جڑا واشی بن حرب ہے او جناب تیر سٹن دا نیزہ سٹن دا کلہاڑی سٹن دا بڑا ماہر ہے نشانہ بڑا ہوندا ہے ایگزیکٹ لگتا ہے جا کے انہوں بلا کے کہن لگا ہے واشی اگر جناب ایس جنگ دے اندر تو نبی پاک دے چچا امیر حمزہ رضی اللہ کو تنو شہید کر دے میں انہوں قتل کر دے میں نا تے میں تینوں آزاد کر چھڑاں گا اور جنوں بندے نو غلامی دے وچوں آزادی لبدی پی ہوے او کنی محنت کرے گا انہوں تے نویں زندگی لب جانی ہے نا تیاریاں ہو گئیاں نے انہاں نے 3000 دا لشکر بنا لیا ہے گھوڑے بھی نے اونٹ بھی نے انہاں کو ہتھیار بھی نے انہاں تیاری کی تھی حضرت عباس رضی اللہ تعالی عنہ اگرچہ جے اسلام نے لے آئے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو خط لکھ دیتا حضرت عباس رضی اللہ تعالی نبی پاک دے چچا جان نے خط لکھ دیتا ہے اے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم اے مکے والے 3000 فوج لے کے آندے پینے مدینے تے حملہ کرنے واسطے میرے پیغمبر نے صحابہ نو بٹھا دیا فرمایا پتہ لگ گیا مکے والے حملہ کرنا آ رہے نے ایتھے رہ کے لڑیے یا باہر جا کے لڑیے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی فرمان لگے سونےو مدینے وچ رہ کے نہیں لڑنا ایتھے ساڈیاں عورتاں وی نے ایتھے ساڈے بچے وی نے گھر بار نے اسی مدینیوں باہر جا کے انہاں دے نال سینے چ سینہ ماراں گے انہاں دے نال ٹکرا جاواں گے اللہ اکبر حضرات محترم نبی پاک علیہ السلام نے اپنے ساتھیاں نو تیار کر لے آئے تے چلدے چلدے نبی پاک دے یار احد دے میدان اندر پہنچے نے ادھر جڑے نے مشرکین مکہ اے بھی تیاری کر کے آ رہے نے انہاں نے 15 عورتاں بھی نال لے لیاں جنہاں دے جناب پیارے کسے دا بھرا کسے دا باپ کسے دا بیٹا بدر وچ ماریا گیا تاکہ لوگاں نو تانے مار دیاں رہن گلاں کر دیاں رہن یاد دہانی کران تے بندے دے جذبے دا جناب پست پہ جانے انہاں دے انہاں عورتاں نال لے لیاں نے رستے چاندیاں مقام ابوا تے پہنچے اوتھے ایک عورت نے مشورہ دیتا کہن لگی انج کرنے ہاں ایتھے مقام ابوا تے نبی پاک علیہ السلام دی والدہ دی قبر ہے اس قبر نو تلاش کر کے کھودو تے وچوں میت نو باہر کڈ لو تے جدوں جاواں گے اوتھے احد دے میدان اندر لڑاں گے اگر جت گئے تے ٹھیک ہے اگر اپا ہار گئے بندے اپنے قیدی بنا لے گئے تے اسی ڈیمانڈ رکھاں گے نبی پاک علیہ السلام دی ماں دی میت ساڈے کولوں لے لو تے ساڈے قیدی واپس کر دیو حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ اجے تک مسلمان نہیں سی ہوئے اس جناب فوج دے سپاہ سالار بن کے آ رہے نے فرمان لگے نہیں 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 انج دا کام نہیں کرنا اگر آج آپا کران گے کل نو بھی ساڈے نال کرن گے پھر اپنے بھی وڈیاں دیاں قبراں کھولیاں جان گیاں تے میتاں دی بے حرمتی کیتی جائے گی نالے ایک عورت ذات ہے تے عورت بھی ساڈی ہے اسی بے حرمتی نہیں کرنی اللہ اکبر سیانے بندے سن دنا انسان سن حضرت ابو سفیان رضی اللہ تعالی چلدے چلدے احد دے میدان اندر آگے جنگ دا آغاز ہو رہا ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اپنی پگڑی دی اندر شتر مرغ دا ایک پر رکھیا ہویا ہے اے عرب دے اندر بہادری دی اللہ اکبر نشانی جاپ دی سی جڑا بندہ شتر مرغ دا پر رکھ لیندا سی اپنے جناب لباس اندر کہندے سن بڑا جوان بڑا دلیر بندہ ہے حضرت امیر حمزہ تیار ہو کے آگے تے دونوں ہتھاں تلواراں پکڑیاں ہوئیاں نے بعد صحابہ کہن لگے امیر حمزہ تسی ٹال پکڑو ایک ہاتھ دے اندر دونوں ہتھاں تلواراں پکڑ لیاں فرمایا جڑا بندہ آیا ہی مرن واسطے وے اللہ اکبر اونوں موت دیاں کادیاں فکراں میں تے آیا ہی شہادت دی تمنا لے کے آ میں لڑنا ہے کافراں دے نال اج کافراں نوں کٹنا ہے تے رب دے رستے شہید ہونا ہے رضی اللہ تعالی عنہ اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے سیدنا حضرت امیر حمزہ بھی آ گئے تے ادھر جڑا قافلہ مشرکین مکہ
وفادار آئے جبیر بن مطعم رضی اللہ عنہ غلام بھی انہیں کئی دن اپنے نیزے نو جناب انہوں نیزے نو تیز کیتا اپنے نیزے نو زہر علود کردہ رہا اسے تیاری اندر آندے نے میرا ہور کوئی مشن نہیں اکو مشن ہے حضرت امیر حمزہ رضی اللہ عنہ شہید کرنا ہے رستے دے اندر ایدی جناب گلان دے بارے پتہ لگیا ہندانو رضی اللہ تعالیٰ عنہ ابو سفیان دی زوجہ حضرت امیر معاویہ رضی اللہ تن دی والدہ محترمہ اجے اسلام قبول نہیں سی کیتا باپ بدر چ ماریا گیا سی انہاں دا بھائی بدر چ ماریا گیا سی غصہ سی اپنے باپ دا اپنے بھائی دے حوالے نال غصہ سی اللہ اکبر انہاں نے جناب حضرت واشی بن حرب نو بلایا کہن لگیاں پتہ لگیا ہے تیری ڈیوٹی لائی گئی امیر حمزہ نو قتل کرن دی اے واشی بن حرب تیرا آقا تے تینو آزاد کرے گا تے میں تینو سونے چاندی نال تول چھڑاں گی اگر تو میرے باپ دا بدلہ لے لویں نا اے سونے دے ہار میں تینو دے چھڑاں گی حضرت واشی رضی اللہ تعالی فرماندے نے مینوں ہور جذبہ ود گیا لو بھی آزادی بھی لبے گی مال بھی لبے گا اللہ اکبر بدر دے میدان اندر میرے پیغمبر نے 50 صحابہ نو ایک درت تے کھڑا کر دیتا ہے آقا فرماندے نے جنی دیر تک میں نہ کہاں تسی ادھر نہیں چھڑنا اور تسی نیچے نہیں اترنا کیونکہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ اور حضرت اکرمہ بن ابی جہل رضی اللہ تعالیٰ اجے دونوں مسلمان نہیں سی ہوئے مسلمان کافران دی طرفوں سپاہ سالار بن کے آئے جنگ جو نوجوان نے اے پیچھے جناب اپنے سپاہی لے کے کھڑے ہو گئے تے نبی پاک نے اپنے ساتھیاں 50 صحابہ نو کھڑا کیتا کہ تسی یہ پچھوں حملہ نہ کرنا پان اللہ اکبر جنگ دا آغاز ہو گیا ہے حضرت امیر حمزہ جڑے پاسے جاندے نے صفاں دیاں صفاں الٹاندے جاندے نے کافران دے بڑے بڑے سامنے آندے ایک جناب چودھری مکے والے آندا آیا تے نبی پاک علیہ السلام دے چچا حضرت امیر حمزہ نو آ کے للکاریا تے امیر حمزہ فرماندے نے آنا میدان اندر اے بچیاں دے ختنہ کرن والی ماں دیا پترا آ میرے رستے دے آ میرے سامنے میدان دے اندر تے حضرت امیر حمزہ نے اکو وار کیتا تے گردن کٹ کے رکھ دیتی حضرت واشی بن حرب رضی اللہ عنہ فرماندے میں ویکھ رہا تے حیران ہو رہا وا اس بندے دا میدان وچ مقابلہ کنے کرنا ہے اینو کون آ کے شکست دے گا میدان اندر میں تے نہیں جا کے سامنے لڑ سکدا فرماندے نے میں ایک پتھر دی اوڑ تے بہ گیا چھپ کے کہ جدوں انہاں دا جناب اللہ اکبر توجہ اور پاسے ہوئے گی تے میں نشانہ لاواں گا لگ گیا تے میں کامیاب ہو جاواں گا حضرات محترم لڑدیاں مسلمان فتح یاب ہو گئے نے کافر دوڑن لگ گئے نے ادھر نبی پاک علیہ السلام دے جڑے 50 صحابہ کھڑے سن پہاڑی تے انہاں نے سوچیا جنگ جیت لی گئی ہے مسلمان فاتح ہو گئے نے اللہ اکبر کافر اپنا مال سیٹ کے دوڑ دے پہنے اللہ اکبر سانو ہی جانا چاہیے مال غنیمت سانو ہی جمع کرنا چاہیے انسان جو ہے خطا ہو گئی نبی پاک دے صحابہ کوڑو انہوں نے درا چھاڑ دیتا 40 صحابہ نیچے اتر گئے صرف 10 صحابہ کھڑے رہے نہیں نبی پاک دا ڈرے حضور نے تے اجے آکھیا ہی کوئی نہیں سانو نیچے نہیں جانا چاہیے یاد رکھیں فیصلہ بادیا اللہ اکبر اے جنیاں ساڈے تے ازمائشاں جنیاں پریشانیاں دا سامنے جنیاں مصیبتاں دا سامنے پتہ ہے کادے لئیے ظہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس اے ساڈے اپنے ہتھاں دی کمائی ہے نافرمانیاں دا نتیجہ ہے اوے اسی تے عام لوگاں صحابہ کرام جیسے عظیم لوگاں کولو خطا ہو جائے نا نبی پاک علیہ السلام دی چھوٹی جی گل وچ نافرمانی ہو جائے نا اللہ اکبر جاننے جنگ جیتی ہوئی ہار جاندے نے تے ساڈا اسی تے عام لوگاں نا اسی دن رات نافرمانیاں پہ گزارنے ہاں پھر ساڈے تے ظلم ہی ہون گے پھر ساڈے تے ستم ہی ہون گے پھر ساڈے بچے کٹے نہیں جان گے تے پھر اور کی ہوئے گا لہذا نبی پاک دے تابعدار بنو فرما بردار بن جو میرے پیغمبر دے صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو اینج کر کے میدان دے اندر جدوں 40 صحابہ نیچے اترے حضرت
حضرت خالد بن ولید رضی اللہ عنہ موقع مل گیا ہے، انہوں نے پیچھوں زوردار حملہ کیتا، 10 صحابہ او دے سینکڑوں بندے، 10 صحابہ، اللہ اکبر، پھر نبی پاک دے صحابہ بکھر گئے، کئی شہید کر دیتے گئے، اللہ اکبر، نبی پاک دے بڑے بڑے کبار صحابہ شہید ہو گئے۔ حضرت امیر حمزہ لڑ رہے نے دو تلواراں لے کے، حضرت واشی فرماندے نے میری نظر پہ گئی حضرت امیر حمزہ دا دھیان اور پاسے وے، میں ذرا زور دے نال نیزا اپنا کھچ کے ماریا نا تے حضرت امیر حمزہ دی ناف دے نیچے جا کے لگیا، نیزا ایڈا تیز لگیا کہ کمر والے پاسیوں پار ہو گیا۔ حضرت امیر حمزہ نے مینوں ویکھ لیا، انج ویکھیا نا، انج نظراں پائیاں میرے تے کہ میرا دل کمبل لگ گیا۔ امیر حمزہ میرے تک پہنچ کے نا میں بچ نہیں سکاں گا، مگر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انج کر کے ایک دو قدم اگے بڑھائے تے خون زیادہ نکل گیا، نیزا جناب آر پار ہو گیا۔ حضرت امیر حمزہ زمین تے گر جاندے نے، انا للہ و انا الیہ راجعون۔ میرے پیغمبر دے پیارے چچا، حبدار چچا، وفادار چچا جامع شہادت نوش کر کے نے